سانی شیر دیتے پوری توجہ ہویا کیا ہے تزا گیا ہے کہ تیرا سہورو غلی ماتے آخر محمد سونا پھرا نبیان دے سردار دے ہتھاں دوتے میرے آقا علی نبی آئے کھلے مبارک دے بڑھوا سے پوری توجہ آج جوڑ جا دے مولا اس شہنشاہ دا تعارفی کراؤ تے زیارتی کراؤ پوری توجہ جانا میرے آقا نے زیارت کرائی ہے نبیانوں تے تعارف کڑے رنگ نال کرائے ہے ہمیشہ باز رہو اے سارے عرب تے عجم دی عظیمت زمانہ دی کہ عطا دی حکیمت زمانہ دی کہ عطا دی حکیمت شاہ انبیاء رب نے بنایا اے نبیان دا مشکل کشاد زندہ و سلامت رہو نبیان اتعارف کراون دے بعد مالک کائنات نے ہاتھ جوڑے مالک باقی نبیان اتعارف تعارف کرائے بڑا خیال کسی اور پاس ہے باقی نبیان میں تعارف کرائے اور میں نو آپ تعارف کرا اجازت شیر سبحان نبیان دے سردار نے سوال کیتا ہے مالک کائنات نے جواب کڑے رنگ نہ دیتا ہے تعارف کڑے رنگ نال کرایا ہاں بھائی میں بے مثل جس لفظ واسطے قصیدے دا حکم ہوئے او میں ہونا کھڑائیں اسے شیر دے وچ آخری لفظ ہے ہاں بھائی